بابا بلے شاہ سے کسی نے پوچھا، بلے شاہ آپ اتنی غریبی میں بھی اللہ کا شکر کیسے ادا کرتے ہیں؟ تو بلے شاہ نے کہا، چڑھ دے سورج ٹل دے دیکھے، بجھ دے دیوے بل دے دیکھے، ہیرے دا مل نہ جانے کوئی، میں تے کھوٹے سکے چل دے دیکھے، جنا دانا جگتے کوئی، او بھی پتر پل دے دیکھے، اس دی رحمت دے نال پانی اتے بندے چل دے دیکھے، لوکی کہندے دال نہیں گلدی، میں تے پتھر گل دے ویکھے، جنہاں نے قدر نہ کیتی رب دی، ہاتھ خالی او مل دے دیکھے، کئی پیراں تو ننگے پھر دے، سر تے لبن چھاواں، مینوں داتا سب کچھ دیتا، میں کیوں نہ شکر مناواں، کئی پیراں تو ننگے پھر دے، سر تے لبن چھاواں، مینوں داتا سب کچھ دیتا، کیوں نہ شکر مناواں۔ تو یہ تھا بابا بلے شاہ کا جواب۔ آپ بھی شکر منائیں، آپ بھی کوشش کریں۔